میرے جوانوں، میرا چار دن قیام مولا عباس بادشاہ جری تھے، دن رات شہنشاہ پاک دی جری تھے، وہ پھر خدا نال گل بات شروع ہو گئی، خدا اس سے کروڑا رحمت کرے۔ میں ایک رات پوچھا کوئی معجزہ سناؤ، ذریعے اے مولا دی ذریعے، اے نال وہ باریاں دے اندر قرآن پاک پہن مفات الجنان پئیے، اتھے ایک سائڈ تے وہ کھلوتے نماز شب میں پڑھ لئیے، تے میں بھی اس مقام تے کھلوتا تے گل ہو رہی، میں کہ کوئی معجزہ سناؤ۔ انہاں کہ پچھلے دن ایک مسیح خاندان نے عباس دی وجہ تو علی ولی اللہ پڑھیا ہے، ایک علیہ سنت بھائی، اور آزما لینا اس بادشاہ نو، اے باب الحوائے جے اوکھے تو اوکھا کام اس دے ذمہ کر کے ہووے جائز، ہووے جائز اس بادشاہ دے ذمہ کر کے ویکھنا۔ اسی پھانسی تو لان دے بندے ویکھے نے اس بادشاہ دے توسل نال، پھانسی چڑھے ہوئے، پھانسی ہے چکری تو اگے جاؤ نا، تے کہ امام برگاہ کھبے ہاتھ ہوندا ہے پہاڑیاں لویے، تو بالکل علم اتے لگے ہویا ہے۔ وہ میں اس دور چ گزردا ہوں جدو بالکل چھوٹا جہا علم تے ایک بوسیدہ کمرہ پیچھے میں گزریا، تو اتنے بڑا بڑا بہت بڑا امام برگاہ تو سونا علم لگیا، تو میں پوچھیا بھی یہ کی بنیا، کس نے بنوایا؟ پھر نگاہ ترکھی یہ ویک دیا بھی کی ہو رہے ہیں، کون کتنے جا رہے ہیں، میں کہ کس نے بنوایا؟ تو انہیں آخیا ایک بندہ ہی، تو اس کے پتر نو پھانسی ہو گئی ہے، جدو پھانسی ہو گئی ہے سارے ہر کسی آخیا بھی یہ ہو جاوے، کوئی نہ صلح ہوئی نہ کوئی معاملہ ہوا، وہ اتوں گزریا تو غازی تے نظر پی، ہائے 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 ہائے، ہاں ہاں جواب جہا نہیں ہوں حیدر جی، جہاں نہیں ہوں وہ علم والے دے ذمہ کرو۔ خیر بری ہو گیا، بچہ بری ہو گیا، ٹل گئی، موت ٹال دینا ہے علی دا پتر، ازما کے ویکھ لینا، ازما کے ویکھ لینا۔ انہاں کہ جی انہاں علی ولی اللہ پڑھے سرکار بلفضل عباس دی وجہ تو، ہویا کہ انہیں کہ یورپ دے رہن والے آن، سکول دے اندر انہوں دے بچے پڑھتے ہیں، چھٹیاں ہوئی ہیں سیر واسطے، پوری فیملی نکلی، بچے بھی کار اچ تے انہوں دے ماں باپ بھی کار اچ، پہاڑی علاقہ ہی بریک فیل ہو گئی، جدو بریک فیل ہو گئی تو پیو گھبرا گیا، اس نے کہا بھی موت بالکل سامنے۔ اس کی ایک بچی آئی آدھے کار دے اندر، اس کی ایک بچی آئی، وہ بچی آدھی ہے کہ میرے نال ایک پاکستان دی بچی پڑھتی ہے جڑی اکثر اپنے ایک پیر دا نام چاہتی ہے جہاں نام عباس ہے۔ اللہ اکبر، خدا تو نباد رکھے۔ عباس کہتے ہیں جدو آخیا نا کہ وہ بچی نال پاکستان پڑھن والی، اس دم پیر ہے عباس، ہر ویلے وہ عباس دا تذکرہ کر دیے، تو بچی آدھی کدی ساڈے پیر نو بلا کے ویکھی، کدی ساڈے پیر، وہ بچی آدھی بس میں یکدم آکھیا یا عباس، میں عباس دا نام لیا، تھوڑی دیر دے بعد ایک ایسا جوان سامنے آیا ہے، ایک نور دا حال ہے، او بلند مقام تو کار غنودگی یاد نے ایک پل لے چوئی تکلے پل ویکھیا ہے، نہ پہاڑ تے نہ پہاڑ دی بلندی، سواری ساڈی زمین تے سڑک تے کھلوتی ہے تے بالکل کوئی نقصان ہویا ہی نہیں، آدھے نساکا کھولیاں تے سامنے خوبصورت جوان کھلوتا ہے تے سارے پوچھے جی تسی کون ہو، فرمایا ہمیں عباس کہتے ہیں۔ اللہ کو نباد رکھے، خدا کو نباد رکھے۔ مل گئے حیدر یا علی، اس بادشاہ نو پکار لو جی، میں ہزار بری آپ دوں۔ یا عباس یا عباس یا عباس یا عباس، بسم اللہ، اللہ اکبر، بسم اللہ، حیدر یا علی۔ اور لا تعداد معجزات اس بادشاہ دے، اے سامنے قطار لگی ہوئی ہے معجزات دی، ازماؤ اس بادشاہ، اس دا قرب حاصل کرو۔ حضرت ابوالفضل العباس علیہ السلام، مصائب پڑھیے، سارا وقت بھی مصائب کان ہوندا تے تھوڑا ہی، اس فوج دا سپاہ سالار عباس،
انوی رمضان امیر المومنین فرمایا عباس اوئے میں صدقے کیوں جاواں عباس عباس ساڈی زندگی دا نام حسین ہے جتھے آکی نہ چپ اوتھے چپ کر جا میں حسین اشارہ کری تے سر دھڑ دی بازی لا دے وی جملہ بڑا بڑا دردال ہے بہت عرصہ پہلے میں اس جملے نو پڑھیا تے فرمان لگے عباس متا سمجھی بھرا سمجھ کے میں اس دی اطاعت تیرے تے واجب کر رہے نہیں جاندا ہے حسین تیرے نال کتنا پیار کردا ہے میں اور سن لینا جاندا ہے حسین تیرے نال کتنا پیار کردا ہے بابا جو علی جاندا ہے کوئی نہیں جاندا عباس دا منہ چم کیا دین حسین لو تے اپنی اتنی زندگی لکھائی ہے جے تائیں تو جینا ہے جدو تو نہیں ہونا جدو تو نہیں ہونا برامدگی دے دوران اپنے اپنا خیال رکھیا ہے بہت حرام زادے لوگ ملعون کل بھی ڈھیر سارے تھے نقصان ہوئے ہے پرساں دا موبائلاں دا کس کس نہج دے لوگ ان لانتیاں دا اندازہ کرو خدا انہاں نوں غارت فرماوے تے خدا انہاں نشان عبرت بناوے اے بھی مسلمان نے آدھے نا بندے آدھے نا بندے کیویں لٹیا ہو سی حسین نوں بندے آئے کر کے رو بنا لیو تو دھیان رکھو اگلے دو تین دن رہ گئے نزاداری دے حسین ابن علی دے نہ کرو بادشاہ دے نہ کرو ہائے کر کے رو نہ لیا کربلا وچ دو ہستیاں نو سب تو ڈھیر ماریا نے سب تو زیادہ ایک زہرا دے لال نو تے ایک اسے تیرے مرشد تیرے پیر ابو الفضل عباس نو کتنا مارے نے میں کدی سخت روایت دا سہارا نہیں پڑھنا جرم نہیں ہے جے تو پردے نال ہی معاملہ ہو جاندا ہے گریا دا تے کیڑی لوڑ ہے انہاں مارن دی کیڑی لوڑ ہے انہاں اے جیندے رہن انہاں سارا دن عزاداری کرنی ہوندی ہے ساری زندگی انہاں رونا ہے تے اسا ساری زندگی پڑھنا ہے سب تو ڈھیر ابو الفضل العباس نو ماریا نے بعد از حسین کتنا ماریا نے جوانوں سجاد واپس آئے قوم بنی اسد لوگا نعرا لایا بارہ محرم دفن کیتے جنازے اجتماعی قبر بن گئی بابے دی بنائی اکبر دی اصغر دی قوم بنی اسد لوگا کہ مولا فاتحہ جھلو چا امام فرمان لگے جے تھک نہ پے تو ساڈا ایک جنازہ من دریا تے رہ آباد رہے آباد رہے ہائے کرنا لیا خدا تری ہائے قبول فرمائے ساڈا ایک جنازہ ہر بندہ سمجھے ایک ذاکر پڑھن والا ایک میں کلا سنن والا انج روسیں جویں علی دیاں دھیاں چاندیاں من دریا تے ایک جنازہ رہ گیا ہے میرے نال آؤ جے تھکنے پے تا اج دن اسی جدو گئے ہاں نا اساں ویکھیا ہے تے قیامت دا منظر آ ایک اشارہ کرنا ہے جوان اشارہ میں نہ پڑھیا سنیا ہویا میں نہ اس نو بیان کراں ہاں سید الساجدین ہر جنازے نو چایا ہے تے دفنایا ہے جدو چاچے غازی دی لاش ویکھی نہ تے فرمایا کوئی چٹائی مل سکدی ہے کوئی چٹائی مل سکدی ہے اے دوڑے جوانوں چٹائی دے لفظ ایک چٹائی آئیے اس چاچے نو رکھے ہائے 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 کر کے رونا لیا اس بادشاہ دی جنازے پاک نو رکھ کے تے قبر چ لتھن سجاد جدو قبر سجاد لتھن میرے شیعہ سنے بھائیو تے قوم بنی اسد دے بندے آدن ہر قبر چ ایک جھٹ رکے ہے سجاد اے داخل ہوندے ہیں جنازہ رکھ دے انتبار داخل ہوندے ہیں جنازہ رکھ دے انتبار پر عباس دی قبر تے بڑی دیر ہو گئی تے سجاد باہر نہیں آئے آئے کرڑا لیا قوم بنی اسد بندے آدن کے دائیں چاچے نال مرتا نہیں گیا سجاد آئے کرنا لیا دن جیسا ویکھے تے چاچے دے ٹکڑیاں تے منہ رکھ کے مچھلی آ تڑپدا تے رو رو کے آدا جیندا زامن ہے نا میں بازار چھوڑیا بازار چ پیا دیے نا مارو میں غازی عباس دی بھینا
رج کے رویا ہے ایک دن دا مہمان رہ گیا زہرا دلال آئے کر کے رومن علیو شہنشاہ ابوال فضل العباس اس ویڑے دی کیڈی وڈی لوڑ دا نہ آئی جوانا ہو کتنے وڈے راز دا نہ ہے عباس پیاس کی پوچھ دے ہو کی کیڑا کیڑا پہلو پڑھیے سٹھ منٹ دے اندر جوانا ہو ترے دا کی پوچھ دے ہو اے بھی پیاس قربان کر کے بیٹھے ہو چہرے تے نظر آ رہی ہے ترے پیاس مجلس چوٹھیڑا نے شبیلا دا انتظام ڈھیر ہونا چاہیدا ہے ڈھیر ہونا چاہیدا ہے چونکہ جانے لکبر تھے اشرا اختتام اسی سال دا تو کل حکم شاداد دا کہ کل سانو حسین مظلوم دی آخری نماز سنا ہو چاہے میں صدقے ہو جاوا کل دس چھوڑو قاتل کوندا کیویں ریا مرحبا مرحبا دھی ہاتھ کیویں بندی رہ گئی میں صدقے تے بے اولاد بھی کل آ جاوے آئے جنہاں دے کول اولاد نہیں جا پتراں کان لون دن وہ ضرور آ جاوے کل جھولا پاک بھی نال برآمد ہوئے گا جھولا پاک بھی برآمد ہوئے گا اگلے سال میری زندگی رہی ہے انشاءاللہ میں جیندہ ہویا تو پھر اسی اگلے سال نو محرم نو بادشاہ میں تا کے صدا دوں جو تہاڈا امر ہوئے جو حکم ہوئے تہاڈا تسی پھوڑی دے وارث ہو تو صرف اتنا دسیا کرو بھائی اج کیڑے تہاڈے دادے ددو سناوا اوئے میں صدقے ہو جاواں کیڑے دا دساں پیو ڈوریا کیویں پھوپیاں لہاوا بھائی ہائے کر کے رونا لیا ترے دا کی پوچھ دیو تے عباس مولا دے مضمون اچ تے پیاس کر لے سو برداشت تے بسائے پڑا پیاس دا میں ایک دعا منگدا اس موسم اچ میں ایک دعا منگدا میرا اللہ جیڑا موسم لگدا پیا ہے نا جیٹھاڑ تے اے موسم جیڑا ساون لگ گیا جوانو میں ان دی دعا پہ منگدا میرا اللہ اس موسم اچ شالہ کسے بہن نو کوئی بھرا دا جنازہ نہ بھگتانا پے جاوے ہائے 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 کسے ماں نو ہائے نہیں تیری امین نے کسے ماں نو پتر دا جنازہ نہ بھگتانا پے جاوے بابا جی ان دی وجہ کی ہے اس دی وجہ اے جنازہ بھرا دا پے خدا تواڈے ویراں دی زندگی دراز کرے پر لگ جاندے نے بھرا ٹر جاندے ہیں تقدیر لے جاندی ہے کوئی شے نہیں دنیا میرے شیعہ سنی جوانو ہائے کر کے رونا لیا تے جنازہ بھرا دا ویڑے پہ ہوئے نا تے موسما ہووے مرد مردانگی دا پردہ رکھے اپنی ذات تے دو ہنجو وہاوے تے بہ جاوے مرد جی مرد نہیں روندے جی مرد جی ہائے نہیں روندے چلو ڈھیر دردل ہویا تے بار ویڑے کد نپ کے رو لے سی ہزار عورت بھی اگر آئی ہوئی ہے نا پنڈا وچوں ہزار عورت بھی کسی دے بھرا دے جنازے تے آئی ہوئی ہے پئی ہزار عورت روے پر بھین روے تے دس سے بھین روندی پئی ہے آئے کرن والے شالہ دور پرنی بھین نو موت دی خبر نہ پے جاوے بندے دستے ہی نہیں بندے آتے ترکھی تیاری کر بھرا بیمار ہی ہسپتال لے کے نسا پہنچنے پورے راہ گھبرا جاندی ہے شالہ خیر ہوئے تے جدو پیکی گلی میں چوندی ہے نا تے بندے ان گھروں نکلتا بڑھتا وے دی ہائے ہائے وہ سلیا دی ہے دسو میرا کیڑا مری گیا آئے کرانا لیا کوئی بہادر واہ بھائی واہ جے نال مالے دی غربت تے رونا ہے تے جدو میں ویکھیاں بھینا بھرا دے جنازے تے اوندیاں ویکھیاں کوئی دلیر بھین ہوئے جڑی سدھی ٹر کے بھرا دے منہ تے آ ڈھوے ورنہ بوئیں وڑ دیے منجی تے نظر پوندی ہے اوتھے ہی ڈھے پوندی ہے ترے ترے ویری سائیاں کڈ کے جنازے تے تے جدو عورتاں منہ نال پانی پیاس پیا پڑدا پیاس جدا منہ نال بیویاں پانی لے دیاں تے آدی ہٹا لو میں اجڑ گئی ہاں دین پانی جو نہ پیسے تے روسے کیویں ہے کوئی تسیاں تے ماتم کرن والا جنازہ اکبرہ تا بھینا تسیاں جنازہ قاسم دہا تا باواں تسیاں عباس دلان تے ہر بی بی وین کر گیا دی عباس کو نو لتھا ساڈیاں چادراں لے گیا کرلا یار کرلا جیڑا پیار ہے تیرا ابوال فضل العباس نال تا
تریچ رونیاں تریچ رونا پھر 96 گھنٹے دیاں پیاسیاں جنازے بھگتاونے کوئی سوکھے ہوندے ہیں اتری 35 منٹ روندے ہو تسلسل نال کتنا اوکھا تے 40 دیں تن گل لگ کے رونا ہوندا ہے بھینا تے مڑ زندگی چ لکھی جاندا ہے جنہاں دے مری جاندے نا انہاں دی زندگی چ لکھی جاندا ہے آئی نال ٹر گیا تے صبر کو جا ہی جاندا ہے پر جنہاں دے مری جان انہاں دا جینا اوکھا ہو جاندا ہے تے جس دے بھرا نو اتنا ماریا ہونے بھائی قد عباس دا اے علم جتنا ہوے تے قبر علی اصغر جتنی ہو مرحبا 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 رون والی شکل بناوی تا بھی نبی دی تھی راضی ہو سیا تو پیاس دا اے منظر آئی اور اہمیت ویکھو اس خاندان وچ حضرت بوالفضل لباس دی پیاس ایسی آئی 6 دا پانی بند ہویا 7 دی رات 7 دا دن 8 دی رات 8 دا دن 9 دی رات 9 دا دن 10 دی رات 10 دا دن اے کو 36 پار بن دن 36 پاراں دیاں تسیاں چپ لگ گئی آئی بس جنازے لاندے آن تے کرلاٹ پے جاندا آئی کی دساں کون کون لتھا ہے تے کیویں کیویں رونیاں او جیڑیاں حسین دے مددگاراں دے لان تے ایڈا اچیاں رونیاں ہون او پتراں بھرا تے پتر بھرا او جڑے جھولیاں چ پالے چاہ کے کھڈائے انہاں دے جنازے تے میری پاک مخدوم عالیہ میں بڑی تفسیر تواڈی دعا دے صدقہ کیتی ہے پر میں تواڈے دکھاں دی تفسیر نہیں کر سکیا یا تا طاقت دیو یا عذر قبول کرو میرا ہائے کر کے رونا لیا تے جڑی طاقت بچ گئی ہے نا بال دا محرم دے چڑھ دے دیں ترے تو حالت ہو گئی آ بھئی کوئی بال کسے خیمے ویچ بٹی تے کوئی کسے خیمے ریت تے کچھ بچے ایسے ہیں جوانوں جے انہاں دا منہ کھلے آئے تے بند نہیں ہویا بند تا کھلیا نہیں ہو ہائے کر کے رونا لیا ایسی پیاس آئی تے جدو اعلان ہویا نا آ تن دساں دیر تو دیر رو لے سو ماتم کر لے سو کوئی منہ تے ماتم کر اتھے ختم ہو جائے گا نا عباس دا درد آ میں تن صرف اعلان دساں غازی دا اعلان ہویا تے خیمے اچ کی ہویا ہے جد عباس مشک پاک ٹرے نا بچے خیمے دے بوئے تے بچی کچی طاقت کٹھی کر کے اپنے اپنے پیالے شالا آس نہ بھاج جاوے کوئی یاد ہے میرا چاچا پانی لے آتا ہے کوئی یاد ہے میرا ماما پانی لے آتا ہے کوئی یاد ہے پہلے ایسا نہیں پینا پہلے سکینہ نو دینا ہے اس بھی آپ نہیں پینا اس علی اصغر نو دینا ہے ہائے کرن والے تے جدا اعلان ہویا ہے نا لوگو عباس ماریا گیا ہے کتاب والا لکھ دے 13 بچے سادات ایسے انجام ہتھاں چ رہ گئے روح پرواہ مرحبا مرحبا اللہ راضی ہو گئی اللہ اپنے گھر میں چلا رو میں معصوما پیالہ ہاتھ تریے ہر خیمے بچ اکبر قاسم اون محمد سارے لہ گئے جوانو سیدھی چاچی دے خیمے آئیے پاک فضل دی پاک اما قرآن بیٹھ پڑ دی قرآن بچایا سکینہ خیمے آ رہی ہے تو جے گھر خالی ولی ہوئی دادی دی پوتری خالی ول گئی میں سیدان کیڑا منہ وکھسا قرآن پڑھنا پڑھ دی قرآن تے روندی ہے معصوماں کے کھڑ گئی ہے محافظ شریعت دی دھی ہائی ہائے کر کے رو جان دیے قرآن دا سننا واجب قرآن پڑھیندا آیا ہے سکینہ کھڑی رہی ہے ہائے کرن والے پہلا سپارہ مک گیا سکینہ کھڑی رہی دعا شروع ہویا سکینہ کھڑی رہی دعا مکن لگے سمجھ گئی ہے جام مٹی تے بھن کے آسمان الوے کیا دیا اللہ انشاءاللہ غریب کوئی نہ ہو ایو خیمے آن جتھے میں عوام تے آدیان زہرا آ گئی ہے آج ایو خیمہ انشاءاللہ غریب کوئی نہ ہوئے آپ علی اصغر دے خیمے آئیے علی اصغر دے نبض دے ہاتھ رکھ کے بادشاہ دے بھی منہ کھلا ہے تے بند نہیں بند تے کھلیا نہیں ایڈا اونچا رون نہیں ہے مولا عباس اکبر دے لان تو بعد پھر خیمے جوانو انج نہیں آئے جی میں ہون آئے فضل دی ماں ایڈے اونچے وین کیوں او معصومہ سکینہ خالی جام چاہ کے ہر خیمے جا کے دیے بی بیاں
کسی گول گٹ پانی دا ہوئے میرا اصغر ویر تریت مردہ پہ آئے عباس دی ڈھا نکلیے تے مسلم دیاں دھیاں سن لئیے ترکیاں بھجیاں علی اصغر دے خیمے نبز دے ہاتھ رکھ کے پیا دی اصغر بہن چارے تلندی ودی آئی اجے تائی چاچا خیمے نہیں آیا چاچا مل پیا تے پانی آ جاسی آئے کر کے رونا لیا مسلم دی دھی شد ماریا سکینہ چاچا آ گئی آئے کرنا لیو کلی نہیں ٹری خشک مسکیزہ کنڈ پیچھے رکھ کے ٹر پیے مسلم دیا دھیا نہ لیتے سین لو بابا خاتون فرمائے عباس او معصوما آ گئی عباس جو ویکھے تے سامنے سکینہ تے حالت عجیب تری دی وجہ تو پاک لب خشک جوانوں چہرے تے دردیے رو کے پہ زندگی چ پہلی ویری عجیب سوال کر کے پیا دیے چاچا میں کون آ عباس فرمائے تو میرے بادشاہ دی دھیے تو میرے شہنشاہ دی دھیے ٹھڈا سا بھر کیا دیے نوکری سرداری دے دعوے ختم کر سکدا ہیں تا اصغر کان گھٹ پانی عباس فضل دی ماں تو ڈٹھے فضل دی ماں عباس تو ڈٹھے عباس آدن بسم اللہ دوکر حاضر مشک دیاں ڈورا وقت میرے پاس وقت آپ چھپا رو کیا دی چاچا تو زمین تے بہت میں تیرے موڈے ہاتھ ڈورا رکھا آئے کر کے رونا لیا وا عباس تیری وفات درین قربان کرا جھک دے جھک دے جھک دے تو میں ہاتھ سکینہ دے پیراں تے لائے تیری ہائے نکلیے سکینہ دی چیخ نکلیے چاچے دے ہاتھ ہوئے کے موڈے چوم کے پیا دیے بھاویں رول گئیاں ہاں تے سید زادی نہیں آیا جلدی ہائے نہیں نکلی میں دعا پہ دینی ہاں معاشر تائیں نہ ہاتھوں سلام ہونے مرحبا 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 زادارو مرحبا معاشر تائیں نہ ہاتھوں معاشر تائیں نہ ہاتھوں سلام ہونے حضرت عباس وردی پہلے پائی ہوئی آئی تلوار پہلے کول آئی مشک چاہ کے عباس نے موڈے ترکھی فرمائے فضل گھوڑا لیا سکینہ دی پوائی کون لہاوے مر گھڑت روایت پڑھن دادی نہیں سکینہ دی پوائی کون لہاوے فرمائے جلدی کر تبر تیر تلوار ترکش خود ڈھال گھوڑے نالا ہتھیار سجن لگ پین آئے کرنا لیا زمین کمبنا شروع کیتا ہے سکینہ دعا دے ہاتھ چائن عباس اشل دی باگ جا کے ہاتھ رکھے آئے میں نہ جملیاں تے بارگاہ حل دے ویکھے تو جانتے علمالا جانے کوئی جو خیال آیا ہے فضل دی مال موہ کر کے غازی آدھے ہون کچھ نہ اکبر کی میں لایا ہون کچھ نہ میرے یتیم دی لاش تے گھوڑے پوچھنا جوان محمد نو کیویں ماریا نے اعلان ہو گیا علی دیاں دھیاں مان عباس میدان علی پاس سے جا رہے ہیں مشک سکینہ پوا دیتی ہے کوئیاں پہاڑے نبوتیاں ہائے کر جنہاں دے ٹرن دی طاقت اٹھن دی مک گئی آ وہ بھج دیا دیا ہیں تے عباس حسین دی کنڈ مگر کیا دے رہے السلام علیک یا ایو المظلوم اینج موڑ کے ویکھے ہے تے تیاری ویکھیا دن تو ہی اجاڑا نہ آیا ہے مولا اینا اکبر نہیں ماریا آیا ہے مولا اینا قاسم نہیں ماریا فرمائے تو جرنیل آیا ہے آئے کرنا لے پرانے ذاکر پڑھ دے ہوں دے آئے ہاتھ بان کے آدھے ہو کیڑی فوجے جائندہ میں جرنیل آیا مرحبا مرحبا عباس ذرا پچھو ایک نا عباس ویکھیا تے او علی بادشاہ دیاں نو دھیاں دوتریاں پوتریاں شہیداں دے خون چادراں تے سر تے والاں تے سامنے آئیاں فرمیندن عباس تو تسیاں دی آس ہے سکینہ پوائی تے جا پانی بھر لے ہائے کر کے رونا لیا حضرت عباس ترین بھینا میں کی دسا کتنا رنیا اسے نا رو کے پیا دن جیڑا جوان ٹریا ہے نا عباس ٹریا ہے ساڑی مرضی ہے اسی فوج ادھار عباس دے لہاویے ساڑی مرضی ہے جمع ام البنین ہوئے آئے کرنا لیا ترہ بھراواں دی بھی موت پچائی کھلے عباس ترہ بھرا کو ہا کے مشق پا کے ٹرے آئے تے بی بی آدھی نا آج عباس بن کے نہیں ٹرنا میرے بابے دی شکل آلے عباس آج آ میرے خیمے گھوڑا لیا بسی خیمہ ہی آلیا دا
غازی دا گھوڑا آیا ہے ایک دعا منگدا میرا اللہ شالہ کئی بھین دے سامنے اس دا مان والا بھرا نہ روے آئے کر کے رونا لیا عباس دی اکھا نہ ان کوئی بدا لے سامن دے بی بی آدی نہ رو بھین شام وجنے بی بی آدی کہیں روایا میرا بابے دی شکل لالا یا باس اکھی تے ہاتھ رکھیا دے تو رونا میں دھیا گن لے وجا بیٹھ کر کے اٹھ محرم ہو گئی ہے تو رونا میں بھر جائیاں گن لے ونیا تلیا مال کے آدھے آلیا او تا حسین تواڈے تو پچھ دا کوئی جرنیل وکھا جڑا لڑیا نہ ہوئے آئے کرنا لیا بی بی آدھے آ میں وکھا ماں ایک جرنیلا مدینے دا شہرا طاقت رکھدا اودے انگلی نال سورج چڑھدا ویا سورج لہندا ویا ہے کوئی ماتم کرن والا ایڈی غربت آ گئے بندے اوندے سامنے اودی زوجہ نو مار دے رہ سیدا سمجھ گئے او سو ایڈا غریب ہویا بندیاں گل چ رسیاں پا لیا ہے کوئی ماتم کرن والا تڑپ گیا دا کونا فرمایا بابا علی عباس بیٹھ کر کے آدھائیو میرا غریب بابا کربلائے کربلائے ہائے کر کے رونا لیا لکھے بالا نو ہجنا روندا ویکھو کھلیاں بائی کر کے رون دین رکھیں دین وسیم عباس جلدی نہ کر میں تن دعا پیا دینا شیا سنیا نو شالہ وسدے رہو بھین نو جدا میں ملو ہسدے ملو میں دعا منگنا شالہ تائیں بھین دا بھرا مری نہ جاوے بھرا مری جاوے غسل کفن ملے تا بھین پٹ دیے مان والا بھرا مر جاوے جنازہ چوی وے بھینا گیٹ بند کر لیندی ہے برادری نوادیاں نے ٹریا وندا ہے تے بھینا کہندے حوالے او ماتم کرن والے غازی گھوڑا ٹریا ہے علی دی آدھیاں پتھراں دا ماتا سر تے ماتم دا پرسا لاہور علی ملکہ ہاتھ رکھا وچ پایا ہے وال کھول کے زینب آدھیے جے وندا ہے ہتھیار کوئی نہیں جے جنگ مکانی نے عباس نو پیچھا نہ ہٹن دے ویا اے فوجاں سجیوں کھبیوں چڑیاں او میں مر جاواں میں جملہ نہ پڑھاں عباس امت دی نیت سمجھیے غازی مشک موڈے تے رکھیے میرا پیر گھوڑے تے چڑھیا پکل مار کیا دے نشل بھجدا جا اینا دی نیت عجیب میری مرضی ہے پانی سکینہ نو دے آوا کون جڑا ماتم نہ کرے غازی باغ چاہیے امت تیر ورسا ہے
कोई मातम करण आला सत तीर अब्बास दी आंखे च लगे या हुसैना करो रो के आदे ओ जाने सकीना दा पानी हाय कर के रोण लिया फरमैंदे नु घोड़ा भजदा जा ए जुमला मातमी आंदा है ए जुमला शिया आंदा है ना ले जव्या है सुन्नी भिरा वे हाय करया है फौजा समझया तीर लग गएन हजरत अब्बास तीर छिकण कान बाजू चाया है माफी दिव्या है एक हरामी ओ जी आवार कीता है खब्बा बाजू कला अब्बास झंडो या बाजू वे क्या दे ओ जाने तेरे अकबर दा सदका बिचा के दुए मोठे ते रखी है मर न जा सो अजे रखदा पिया बकर बिन वायल वार कीता है दुआ बादो कला रो क्या दे अल्लाह हुन राजे सिर ते मातम दा पुरसा शिया मातम करे शिया मातम करे सुनी हाय करे हाय हाय करके रोन लिया दोवे बाजू कलम हो गए दोवे बाजू खून दे फुवारे खून दे चश्मे फौजा नचना शुरू कीता है ऐलान होया है बाई कोई नहीं बाजू कोई नहीं चढ़ो ते गाजी नु मारो जे नाली तू बदले लेने गाजी दे बाजू नाल कोई नहीं हुण मैं लुका नहीं सकदा तू जान ते अली दिया धिया हजरत अब्बास तंदान नाल मशक लहाइए मातम करण आले अपने हां हेठ लुकाइए आदा घोड़ा भजदा जा हुसैन साई मशक पहुंचे और मेल मशक च तीर मारिया पानी लुड़िया है गाजी दिया समुख गए सिर ते मातम दा पुरसा एक लांती दे हाथ च लोहे दा गुर्द है कोई मातमी इस मौला दे सारे च गुर्द मारिया है लांदी जा ते रो रो के आदे हाथ कलम हो गए जड़ा गाजी दे मुख मान गया हर शिया मातम शुरफा दा सार रख रहवा सैयादा दे मैनू घेन वांज घोड़ा ऊ पासे है होवे ढेर हजो वजा की है गादिया दे मैनू जीन तो ला दिया नौ लख विच है ना वेखे प्यो सैदा तुहाडा अज बड़ा नुकसान होया है हुसैन वैन कर के रो रो के आधे मैथों दूर ना वन नो टुर सकदा थकते हो तो छोड़ दे भी रंगी करवा दे भी अलम दी बोलो जवानों जे गर्मी जना गए हो तुसा पानी पी लेना है तुसा पी लेना है बार भरे हो इंजाम तुसा पानी पी लेना है हाय कर के रोना लिया इनो अब्बास घोड़े तो छड़िया है बीबियां दिया है रली दिखिया अकबर लथा है ए गल नहीं कीते कासिम लथा है ए गल नहीं कीते सत फिरा मारे गए ए वैन नहीं कीता जड़ा ऐलान होया है गाजे मारे आ गया है चादरा
अल्लाह के अधीन मैं कोई नहीं जामिन कौन मुक गई याद हरा कर लो मातम दा परसा इनो हुसैन टुरिया या कदमा ते दो निके निके हाथ आए हुसैन आदर जे मैं वेख्या है ता सकीना पया धीए मैन माफ जा कर मंगा सैयद जा जा ते पग सर तू सैन ला छोड़ी रोवे जैनब अपना खोल के सर आखे चनवे रोन मेरा फिकर ना कर तू झण झण पादें आके उते मैं वतन दे तांग ला कोलर पर दादा